آ گیا جی، تاڑیاں مار دیو، فائنل میچ دی پے گئی ریڈ۔ احسان بٹو آ گیا میدان وچ، 30 چک والا۔ رائل کنگ یو ایس ولوں تے بولدا دھاوا۔ احسان بٹو، حیدر ڈھلوں، علی وڑائچ لاہوریا ہو گیا موہرے متھ کے۔ علی وڑائچ لاہوریا دیکھ، فائنل میچ، فائنل میچ دی پہلی ریڈ۔ آ دیکھ ایس ٹائم پیر اکھڑے تھوڑے جیہے، پوائنٹ ایس ٹائم خالد حسین دی مثل کے پوائنٹ کیہدا ہوندا جی۔ ریفری دا فیصلہ ٹال ہوئے گا، منن یوگ ہوئے گا جی ایہہ فیصلہ۔ ہاں جی، میچ ریفری، ساڈی جیوری جو ڈیسیژن دین گے، اوہی منن یوگ ہوؤگا۔ میچ کیری آن رہنا چاہیدا، میچ کیری آن رہے۔ لو جی، اودھر دیکھدے آں ریڈ لئی کیہڑا منڈا پجدا۔ شہباز پاڈا بھا جی، سکھا مان جی، سردار سکھوندر سنگھ مان، اوہدا فیورٹ کھڈاری ایس ویلے میدان دے وچ چودھری بلال بندیشہ، فخر بلال والے۔ آ دیکھ ذرا، ٹکر ہوئی اے، پٹھی پاؤن دی کوشش کیتی نفیس گجر نے اور پوائنٹ جوڑدا ہویا شہباز پاڈا ایس سمیں بندیشہ رائل بیلجیم میٹرو دے کھاتے۔ چل وی لالا جابر کمبوہ کہ مولا وارث اے، مولا وارث اے، توں جے سونا نہیں تاں کی، او تیرا یار تاں پارس اے، مولا وارث اے۔ حیدر ڈھلوں، چل تاں لالا جابر، صدقے، صدقے، صدقے۔ آ دیکھ پوائنٹ جوڑدا ہویا لالا جابر کمبوہ، فوجی ریاض کمبوہ دے صاحبزادے علی ظفر کمبوہ، پرنس آف کبڈی، اور لالا جابر کمبوہ۔ لو جی، نبیل بندیشہ اگلی ریڈ واسطے، چڑھدی جوانی، چڑھدی ورھیس دا کھڈاری اے، نویں ریڈراں چوں کہندا کہاوندا ریڈر نبیل بندیشہ۔ آ نبیل بندیشہ تیار بر تیار، پر تے مار کے تھاپی ایس ٹائم بولدا دھاوا بندیشے نے۔ اگے ویرے دیکھ ایس ٹائم، ہاں، سجی کنی پرنس کھڑا کبڈی دا، کھبی کنی ویس کنگ۔ دیکھ ہویا موہرے ایس ٹائم، پرنس نوں ماریا ٹچ اور بھا جی فضل حق گجر صاحب کہندے پوائنٹ راجے ایس ٹائم بندیشہ رائل بیلجیم میٹرو دا۔ بیبا راجپوت آ گیا میدان وچ، بیبا راجپوت، رانا عاطف آ گیا ایس ٹائم۔ دیکھ جھکیا تھوڑا کھلاڑی، مور بنیا، چار جاپھی تیار بر تیار اے۔ احمد رضا شرفی نال ہو گئی ٹکر، دھون تے ہتھ رکھیا، قینچی ماری تے چھنڈا ماریا رانے نے۔ آ گیا ای پوائنٹ the کردا وادھا خالد حسین دی مثل۔ پوائنٹ ہویا ایس ٹائم بیبے راجپوت دا۔ دوئے پاسے طلحہ جٹ آ گیا چشتیاں والا، طلحہ جٹ چشتیاں والا، پہنچ پہنچ کے، سوچ سوچ کے منڈا رکھدا اے قدم۔ ببر شیر دیکھ بڑا اے جوہ دے وچ۔ اگے چار جاپھی تیار بر تیار آ Royal king U S اے دے۔ آ ویس کنگ نوں ماریا پل جنا ٹچ۔ ہوا دے کول سوار منڈا، پوائنٹ the کردا اے وادھا۔ چل وی پوائنٹ ایس سمیں طلحہ جٹ، ارسلان بٹو اک واری فیر کہ اوہناں دا کوئی ناں نہیں لیندا جیہڑے رہندے سوچدے نیں۔ بے ہمتے کجھ کر نہیں سکدے، خود نوں رہندے نوچدے نیں، تاں اوہ تاں مر کے جیندے رہندے۔ پارس دنیا مندی ہے، ویلے دی پھٹی نوں اپنے لہو دے نال جو پوچھدے نیں۔ ارسلان بٹو دا دھاوا، شیخ شبیر بھٹھے والا میرا شہزادہ وڈا بھائی، چس لیندے ہوئے کبڈی دا۔ ارسلان بٹو، علی وڑائچ لاہوریا، دھون دھون تے رکھیا ہتھ۔ دیکھ ذرا، ایس ویلے لگدے ہوئے زور۔ دیکھ نان سٹاپ چلدا ہویا یار، تاڑی مارو ذرا سارے۔ ارسلان بٹو صدقے بئی، حسن دانی ہو گئے ہو، نمبر 1 ہی ہو گئے ہو۔ اڈیاں چک چک دیکھن لوکی۔ بٹو جی، چانی ہو گئے ہو، چانی ہو گئے ہو۔ دیکھ ذرا، آ گیا مانی رجانے والا ایس ویلے میدان دے وچ۔ بولدا ہویا دھاوا، بندیشہ رائل بیلجیم میٹرو، میاں مقدس اے، امجد چھینے دا شیر، چھوٹا کیالا۔ آ دیکھ ذرا، صدقے، ایہنوں کہندے آ کبڈی، بلے بلے نی کبڈیے، شاباش شاباش نی کبڈیے، بلے بلے نی کبڈیے، شاباش شاباش نی کبڈیے۔ آؤ آیا ای دھرتی ماں نوں ہتھ لا کے، اتھرا جٹ دھرتی ماں نوں ہتھ لا کے، پٹ تے مار کے تھاپی، بولدا دھاوا کہ امبراں دے تاریاں توں ودھ روشنائی ہے، جثیاں دی رت دیکھ چہریاں تے آئی ہے۔ پارس ہوئی بلے بلے کوڈی دے میدان وچ، پے گئیاں پکاراں نالے مچ گئی دہائی ہے۔ بلال محسن ڈھلوں دا دھاوا، احمد رضا شرفی اک واری ہک جھات ماریا، سجی کنی بھج دکھائی ہے۔ دیکھ ماردا، دھکے ماردا ہویا پوائنٹ the وادھا کردا ہے بلال محسن ڈھلوں۔ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم بلال محسن ڈھلوں دا۔ آ گیا راجا حبیب کیانی، آ گیا ریڈ تے۔ ٹھنڈا مٹھا سوہنا جیہا سبھا منڈے دا، شروع توں ہی کوڈی نال لگا منڈے دا۔ جتی ستی ہو کے پارس کھیڈدا کبڈیاں، تاہیوں لوکی کردے نیں چاء منڈے دا۔ ایس ٹائم دیکھنا راجا حبیب کیانی، میٹرو کبڈی کلب ولوں بولیا اے دھاوا، میاں مقدس، امجد جٹ چھینے دا شاگرد اے۔ آہ دیکھ، بھنیا منڈے نے، بھر لیا لک۔ کھلار جٹا دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں، دیس پنجاب دے منڈے پارس۔ غصہ چڑھ جائے چھل دیندے نیں، غصہ چڑھ جائے چھل دیندے۔ میاں مقدس، چودھری عمر بریار صاحب کولوں، حاجی محمد ریاض بریار صاحب کولوں اور متراں کولوں اپنے انعام لینے آ۔ لالا جابر کمبوہ والا صاحب توں وی لے کے جانے آ۔ آ لالا جابر کمو، آ دیکھ ٹکر ہو گئی۔ حیدر ڈھلوں دھون تے رکھیا ہتھ، قینچی سیٹی، صدقے، آ صدقے۔ آ اڈدیاں سٹنے والی قینچی۔ دیکھ حیدر ڈھلوں لاہوریا، آ لاہوریا جٹ۔ آ دیکھ دوئے پاسے لالا جابر کمو لاؤندا ہویا زور، پورا دل لگدا ہویا۔ ٹک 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 چلدی گھڑی، بیتدا ہویا سماں اور کھالا بتل فرینڈ میچ ریفری کہندے پوائنٹ بندیشہ رائل بیلجیم میٹرو دے کھاتے۔ آ تگڑا پوائنٹ جوڑیا جی ایس ویلے چل شہباز بندیشہ جی میرے کلب دا ہے پوائنٹ۔ دیکھ نوٹاں دی بارش ویرے، برارا لو ہون ڈئی، دھن دھن ہون ڈئی کبڈی دی۔ ہر جپھے ہر ریڈ دے کھلے مان سنمان دتے جا رہے آ۔ آ دیکھ آ گیا شہباز ورک پاڈا، میدان دے وچ آ گیا۔ جٹ جی، بہت بہت شکریہ تہاڈے پیار دا۔ شہباز ورک پاڈا، پرنس، دیکھ، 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 قائم ہو گئے پاڈیا، دیکھ۔ سورج چھپ گیا، ماما نے چند تارے بنتے ہوئے۔ لوہا آ گیا ای۔ او پنجابیو، تاڑیاں مارو سارے ای۔ لے وی قسم لگے اپنے ماپیاں دی، جیہڑا تاڑی نہ مارے، سارے تاڑی مارو ذرا۔ حاجی محمد ریاض بریار صاحب واسطے۔ آ دیکھ ذرا، بلال محسن ڈھلوں نے بولتا دھاوا۔ آ دیکھ جیویں شیر جوئے چ وڑیا ہوندا، موہرے لائے ہوئے چار سٹاپر۔ کیہڑا ایس وگدے دریا نوں ٹھل پاؤنے دی کوشش کردا اے؟ اس نکویں گھوڑے تے کاٹھی پاؤنے دی کون کوشش کردا اے؟ کیہڑا سڑیل بیٹھ کے نوں ڈکنے دی کوشش کردا اے؟ دھنی دے بلد جنی جان، ماں دے سرجن تارا، ڈی سی دا مہر، بلال محسن ڈھلوں، ایہہ پنجاب دا شیر۔ آ گیا نبیل بندیشہ۔ نبیل بندیشہ آ گیا۔ چل ہاں بندیشہ، دیکھ قائم ہو گئے پترا، دیکھ تیرے پروموٹر جڑے ہوئے لائیو۔ آ لگے جی آصف ظفر چائی نہیں لگا۔ چل چل، اویس کنگ کیاڑے والا، اویس کنگ لگا ہویا، لیکن پوائنٹ ویرے بندیشہ کتھے ڈگ ہوندا۔ محنتاں کیتیاں ہن بولن ڈئیاں گراؤنڈاں دے وچ۔ ہر پروموٹر دی اکھ دا تارا بنیا ہویا منڈا اے۔ احسان بٹو آ گیا ریڈ تے۔ احسان بٹو، ستیانے روڈ تے 30 چک پنڈ اس منڈے دا۔ بولیا ہا دھاوا کھلار کے باہاں، کیا سوہنے تیرے ڈورے نیں، کیا سوہنیاں تیریاں توراں نیں۔ احمد رضا شرفی، احمد رضا شرفی دیکھ، ایس سیزن the best جیہڑا جاپھی بندا ہر گراؤنڈ دے وچ۔ احمد رضا شرفی ہویا موہرے، لیکن پوائنٹ ہویا جی ایس ویلے احسان بٹو دا، تگڑا پوائنٹ ہویا اے۔ چل وی طلحہ جٹ اے، بول ذرا دھاوا۔ پنجابیاں دے متھے دا توں ٹکا نئیں کبڈیے۔ کھیڈے تینوں وڈا، نالے نکا نئیں کبڈیے۔ پارس پیندے پباں بھار بھنگڑے میدان وچ، وجے جدوں تیرا چوکا چھکا نئیں کبڈیے۔ کپتان ہو گیا موہرے انکھیلا گل اے، بلال اسلم گل کپتان اے، رائل کنگ یو ایس اے۔ دیکھ ذرا، کپتان بے رہیا پر پوائنٹ ایس سمیں جوڑدا ہویا طلحہ جٹ چشتیاں والا۔ فضل حق گجر صاحب دا فیصلہ، پاکستان دے نمبر 1 میچ ریفری فضل حق گجر ایس ویلے بہت ودھیا ڈیسیژن دیندے ہوئے اور تامر گجر، سجاد گجر، سجاد گجر، 176 پیلے صدارتی ول۔ محسن ڈھلوں دی ہر ریڈ 2000 دی ہو گئی۔ تاڑیاں مار دیو چودھری حیدر ملی صاحب، محبتاں تہاڈیاں۔ جیہڑا جپھا کرو اوہنوں 2000، نئیں تے بلال محسن ڈھلوں نوں 2000 ہر ریڈ تے۔ اچھا جی، چودھری لیاقت علی بریار ہوناں ولوں وی حصہ پے گیا، ٹھیک ہو گیا جی۔ کبڈیاں دے میچ ہوندے پھس پھس کے، سچ بندا نئیں گلاں نالوں پارس تہاڈا کم اچا بولدا، اور شبے تھیاڑے دے کم بولدے آ ویرے، کہنے دی گل نئیں ہیگی، کم بولدے شبے تھیاڑے دے۔ آ گیا بیبا راجپوت، دیکھ پریس بیبے راجپوت دا۔ علی وڑیچ لاہوریا، پکڑ بنا لئی اے، رکھ لیا تھلے، لک بھرنے دی کوشش، ماردا چھنڈے بیبا راجپوت، پچھے ہویا۔ آ دیکھ ذرا، سوہنا پت راجپوتاں دا، رانا عاطف، بیبا راجپوت، بتیاں نیڑے، دیکھ پیندے پٹاکے اور پوائنٹ ہو گیا۔ یار تاڑی جیہنے نہ ماری، تاڑی مارو وڑیچ واسطے۔ بلے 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 بلے۔ چلو حیدر ملی صاحب، ایہدا وی بندا۔ آہ دیکھ مانی آ گیا رجانے والا میدان دے وچ۔ ہاں، مانی رجانے والا آ گیا جی۔ چل ہاں مانی رجانے والا، ہر ریڈ ہر جپھے تے کھلے ستکار دتے جا رہے آ۔ مانی رجانے والا بندیشہ رائل بیلجیم میٹرو ولوں۔ ایس سمیں چار جاپھی رائل کنگ یو ایس اے دے۔ دیکھ، ایسا پرنس کبڈی، لالے علی ظفر کمبوہ ہاں موہرے، ظفر چاہنی، چل ہاں کمالی والا شیر۔ لیکن پوائنٹ ہو گیا ویرے ایسا میں بندیشہ رائل بیلجیم میٹرو دا۔ آ گیا بلال محسن ڈھلوں، او آ گئی اتھلا جٹ، کہ کوئی مارے دھوڑاں تے کوئی مارے دھپھے، او کوئی پاؤندا ریڈاں تے کوئی لیندے جپھے۔ کوڈی دا تے مل ہویا لکھاں تے کروڑاں، سائی تاں جاپھی لیندے مایا دے گپھے۔ ہاں، خالد حسین دی وسل، ایس ٹائم ساڈے آفیشل دی کہ پوائنٹ ہویا۔ بلال محسن ڈھلوں دا تگڑا پوائنٹ جوڑدا ہویا۔ راجہ حبیب کیانی تیار بر تیار اے ایس ٹائم میٹرو کبڈی کلب ولوں۔ اگے رائے کنگ USA دے چار جاپھی آ۔ آہندا کوڈی کوڈی کردا میں آ گیا میدان وچ، جرات اج ویکھاں میں کیہڑے کیہڑے ساہن وچ۔ ٹچ لا کے بجلی دے وانگ میں تاں جاؤں گا، ہندیاں تے جا کے فیر بکرے بلاؤں گا۔ دیکھ اگے چار کھڑے آ، نفیس گجر، پرنس آف کبڈی، لالہ علی ظفر کمبوہ اور راجہ حبیب کیانی پوائنٹ the وادھا کر گیا ایس ٹائم۔ چل وی ارسلان بٹو اگلی ریڈ واسطے، چودھری خالد بٹو، پنڈ سدرانوالہ، نیوزی لینڈ سیزن the best, Canada season the best. آ گیا سوہنا پت بٹوآں دا، ارسلان بٹو۔ دیکھ بولیا ہنداوا ایس ویلے، کیہڑا موہرے ہوندا، کیہڑا ٹھل پاؤن دی کوشش کردا، کیہڑا ڈکن دی کوشش کردا۔ آ دیکھ، احمد رضا سلفی، گٹ پھڑیا نال قینچی سٹی، دیکھ لگدے زور، مار چھنڈے، پٹ کر لیا قابو۔ اور دیکھ ذرا تاڑی ویرے مار دو، تاڑی مار دو۔ پوائنٹ ہو گیا احمد رضا سلفی، بندیشور رائل بیلجیم میٹرو، چودھری لیاقت علی بیار صاحب ولوں اپنا انعام وصول کر لو۔ حیدر ملہی صاحب کتھے گئے؟ چودھری حیدر ملہی صاحب۔ بلال محسن نوں دے دتے سی پیسے؟ میں سد لوں گا، دے دیو، میں سد لوں گا، دے دیو۔ چل وی، آ دیکھ ذرا، پٹ چیریا، پکڑ بنائی، لا لا زور ذرا۔ آ پاٹیا، ہن لگنا پتا پت، پنگے پے گئے تگڑیاں نال۔ ایہہ کنگ آ کنگ، ایہہ امجد چھینے دا کنگ اے، ایہہ رائل کنگ USA بھاجی شبے تھیاڑے دا کنگ اے۔ بلال محسن ڈھلوں جی، چلو جی اگلی ریڈ واسطے اک واری فیر بلال محسن ڈھلوں۔ ہاں، بلال محسن ڈھلوں آ گیا، کاکا گجر دیکھیں۔ چودھری حیدر ملہی ولوں 2-2000 آ تیری ہر ریڈ تے۔ ہاں جی، ہر ریڈ تے 2000 روپیہ حیدر ملہی صاحب اوہناں ولوں۔ کاکے گجر دیکھ، حیدر ڈھلوں، حیدر ڈھلوں، عمراں نیں چھوٹیاں تے کارنامے وڈے آ۔ سجن بیلی نال نال، بس منافق بندے چھڈے آ۔ ہاں جی، بلال محسن صاحب، بلال ویرے، اپنا انعام لے جا۔ چودھری حیدر ملہی صاحب آیو، چودھری حیدر ملہی صاحب۔ دیو جا کے۔ امبراں دے تاریاں جنی اچی کرتی ساڈے لہندے پنجاب دی کبڈی۔ شبا تھیاڑا جی نے مل پا چھڈے۔ کہندے نا مل پیندا دیکھ کبڈی دا۔ ہن ہر کوئی زور ازماؤندا اے، کوئی کڈھدا بالے لوہے دے، کوئی ڈنڈ بیٹھکاں لاؤندا اے، کوئی بھج بھج چڑھدا پوڑیاں تے، پیراں نال بھنے روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی اٹھ روز نچوڑے بوری نوں۔ شبا تھیاڑا جی نے مل پایا جیویں کبڈی دا۔ بلال اسلم گل اور شبا تھیاڑا جی دی سانجھ لہندے پنجاب دی کبڈی لئی بہت ہی بھاگوان ہوئی اور بھاگ لگے، کبڈی نوں رنگ لگے۔ بھاجی شبا تھیاڑا اور بلال اسلم گل۔ چل وی اگلی ریڈ لئی دیکھدے کیہڑا منڈا آؤندا۔ فضلہ گجر جی۔ چلو جی چلو۔ اگلی ریڈ واسطے لالا جابر کمبوہ تیار بر تیار ایس ویلے اک واری فیر واٹر بریک توں بعد۔ ٹھیک ہے جی۔ چل وی لالا جابر کمبوہ۔ ہائے، پٹ تے ماری تھاپی، کہندا لوہے جیہے پٹ ہون، مار مار تھاپیاں، چھاتیاں نہ جان جدوں گزاں وچ ناپیاں۔ لالی پیندی پنڈیاں تے گٹھ گٹھ چاڑھنی۔ آ دیکھ ذرا، وڑیچ لہاریا، آ دیکھ پکڑ پکڑ لہاریا، آ پکڑ دیکھ لہاریے دی۔ بھاجی سکھا مان جی، آ دیکھنا مرزا مجاہد صاحب، چودھری وقاص گل، احسان ورک اے۔ آ جی ببر شیرا۔ بھا سعید گرایا، بھا سعید گرایا جی، چودھری وقاص گل، چودھری احسان ورک، مزمل کالو، چودھری مزمل کالو، چودھری بلال ڈھینڈسا، چودھری ندیم راشد سانسی، ریحان سدھو، چاچا اختر سدھو، چودھری عاطف یعقوب چیمہ، بیلجیم، چودھری آصف یعقوب چیمہ، چیئرمین طاہر گاما ایڈمنٹن، رانا جاوید کوثر بیلجیم، آصف ورک سوجانا جٹ، حسیب وڑائچ صاحب۔ طلحہ جٹ آ گیا، طلحہ جٹ آ ویکھ۔ ایس ٹائم جٹ دا بولیا دھاوا۔ دیکھ ویرے سورج چھپ گیا، ماما چند تارے بن گئے لوہا میدان دے وچ۔ نفیس گجر کھبی کنی کھڑا۔ دیکھ دیکھ چن جٹا قائم ہو گئے۔ دیکھ داج دتی اے۔ آ لگے ظفر چائنی، ظفر چائنی انٹرنیشنل کبڈی کھڈاری۔ دیکھ وڈی ٹکر اے۔ جوڑ ویرے دیکھ سرے دا ہویا ایس ٹائم۔ دھکا ماریا ظفر چائنی نے اور پوائنٹ ہویا جی ایس ٹائم۔ بھاجی فضلہ گجر صاحب کہندے پوائنٹ طلحہ جٹ دا ہے، تگڑا پوائنٹ جوڑدا ہویا۔ بلال محسن ڈھلوں فیر تیار بر تیار۔ حسنین شدیجی دیکھنا ذرا۔ چودھری حیدر ملہی، حسنین شدیجی ویکھیو، چودھری حیدر ملہی، چودھری لیاقت علی بریار ہوناں ولوں بلال محسن دی ہر ریڈ تے ستکار اے۔ آ دیکھ بلال محسن ڈھلوں، آ دیکھ۔ ٹکر ہوئی عامر رضا سرفی، عامر رضا سرفی۔ آہ دیکھ ذرا کھبی کنی بھاج اے بلال محسن ڈھلوں، دیکھ ذرا میزائل وانگوں جاندا اے۔ جیویں ایران دے میزائل نئیں جان ڈئے سدھے اسرائیل نوں، ایویں ای جاندا اے بلال محسن ڈھلوں۔ آ گیا مانی رجانے والا، مانی رجانے والا میدان دے وچ ایس ویلے۔ دیکھ باہاں کھلاریاں ہوئیاں۔ اویس کنگ اک کنی، دوئے تے میاں مقدس، دونے چھینے دے شیر نپراں تے کھڑے آ۔ بلال اسلم گل دا مان ودھاؤندے، چھبے تھیاڑے دی پگ دا شملہ۔ آہ دیکھ ذرا۔ آیا بھا جی چھبا، بھائی چھبا جی دیکھیو، آہی منڈا جیہنوں اپنے گلاں نے ڈیری فارم تے سد کے تے جھوٹے 125 دتے سیگے میاں مقدس نوں، اویس کنگ نوں۔ بھائی چھبے تھیاڑے ولوں جھوٹے 125 موٹر سائیکل بلال گل ہوناں دے ڈیری فارم تے۔ جناب حاجی محمد ریاض بریار نمبردار، محبتاں پیار پریتاں کردے ہوئے۔ آ گیا جی ایس ٹائم ارسلان بٹو آ گیا میدان وچ۔ ارسلان بٹو دی کبڈی۔ اگے بندش شاہ رائل بیلجیم دے چار جاپھی، حیدر ڈھلوں، حافظ زین راجا، حیدر ڈھلوں، چاہا ڈھلواں دیکھ، ڈھلواں دیکھ، کھڑ گیا تے اڑ گیا، اڑ گیا تے کھڑ گیا۔ بریار صاحب دیکھیو ایس ٹائم ڈھلوں دا جپھا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، آہ دیکھ، ہندے کردے دور جیویں لگے بارڈر واہگے دا۔ حیدر ڈھلوں دیکھ، تاڑیاں مار دیو ڈھلوں واسطے۔ ڈھلواں ایدھر آ، ڈھلواں ایدھر آ ویر، اپنا نام ضرور لینا آ کے۔ تگڑا جپھا ویرے دیکھیا۔ ڈھلوں ایدھر آ۔ حاجی محمد ریاض بریار صاحب، حاجی صاحب کولوں وی لینا، حیدر ملہی ہوناں کولوں، جناب لیاقت علی بریار ہوناں کولوں، جناب پورا حیدر ملہی صاحب، حیدر ڈھلوں۔ ہاں، گل تاں نام وی اک ہیگا۔ جناب، چل وی اگلی ریڈ تے آ گیا اک واری فیر راجہ حبیب کیانی۔ راجہ حبیب کیانی آ گیا ریڈ تے۔ راجہ حبیب کیانی غوثیہ کپ دے وچ کل بہت منڈے نے تگڑیاں ریڈاں پائیاں۔ چل شہباز علی بندیش دا شملہ اچا کیتا۔ سکھا مان جی ہوناں دا نام ودھایا ویرے اس منڈے نے۔ راجہ حبیب کیانی بہت سینس والا منڈا اے، دیکھیا صاحب۔ آ صدقے جاواں دے پریس ماریا منڈے نے، چھال ماری، پوائنٹ the کیتا وادھا۔ راجہ حبیب کیانی پوائنٹ the وادھا کردا ہویا۔ آ گیا بلال محسن ڈھلوں میدان وچ۔ کاکا گجر جی دیکھیو، آ بلال محسن ڈھلوں آ گیا میدان وچ۔ 51 جیمے سجادہ، بوڑیاں روڈ فیصل آباد، رائل کنگ USA دا دیکھ ریڈر۔ دوویں پاسے ایس ٹائم لگا ہویا حافظ زین راجہ، حافظ زین راجہ۔ دیکھ کتھے ڈک ہوندا ڈھلوں، آ دے ہک تے زور نال ڈک کے آ گیا۔ صدقے، صدقے، صدقے۔ دیکھ ذرا 16 پوائنٹ جوڑدا ہویا ایس سمیں بلال محسن ڈھلوں۔ دوئے پاسے اک واری فیر بولے ہتاوا، شہباز پاڈا، بندیش شاہ رائل بیلجیم میٹرو دا ریڈر، رائل کنگ USA چھبا تھیاڑا جی دے چار ببر شیر کھڑے۔ میاں مقدس، آئے ہائے، دیکھ چال دیکھ، چال دیکھ، چالے کڈے سوہنے آ، کڈے ودھیا چالے آ۔ ایہہ شہباز احسان بٹو آ گیا ریڈ تے۔ احسان بٹو، چل ہاں بٹو، S time Royal king USA نے بولے ہتاوا احسان بٹو دا۔ بھا جی چھبا تھیاڑا جی دے کلب ولوں، بلال اسلم گل جی، عادل اسلم گل ہوناں دے کلب ولوں۔ علی وڑائچ لاہوریے لگ گیا۔ لاہوریا دیکھ، کوٹھے جڈا قد کاٹھ اے گبھرو دا، ٹومبا تیرا سامنے اے سریر اے۔ دیکھ ہکے جوازی ہوئے ہکا، سجی کنی علی وڑائچ لاہوریا دیکھ، لگ گیا، لگ گیا، لگ گیا، کر گیا چڑھائی دیکھ، تاڑی۔ علی وڑائچ لاہوریا۔ چودھری امتیاز بریار صاحب، بہت زیادہ دھن واد، بہت زیادہ شکریہ۔ بریار برادرز، ڈھیر ودھائیاں۔ حاجی محمد ریاض بریار نمبردار صاحب واسطے، چودھری امتیاز بریار نمبردار صاحب واسطے ڈھیر ودھائیاں۔ جناب لیاقت علی بریار صاحب، چودھری عمر بریار صاحب، چودھری ارحم بریار جی، ڈھیر ودھائیاں تہاڈے واسطے۔ آہ دیکھو نبیل بندیش ایس سمیں میدان دے وچ۔ چودھری تنویر والا صاحب، دیکھنا ذرا کھچ پٹنے دی کوشش کیتی اے۔ چل وی کھبی کنی بھاج دکھائی نبیل بندیش نے اور پوائنٹ the کر گیا وادھا۔ ایس ویلے بندیش شاہ رائل بیلجیم میٹرو کبڈی کلب سرا کراؤندا ہویا۔ سکھا مان جی دا مان اے۔ سکھا مان سردار سکھوندر سنگھ مان۔ بلال محسن ڈھلوں تے چودھری حیدر ملہی اور چودھری لیاقت علی بریار والا ہوناں ولوں فیر انعام لگا ہویا۔ ہر ریڈ تے چودھری لیاقت علی بریار، چودھری حیدر ملہی ہوناں ولوں۔ آہ دیکھ ذرا عامر رضا سرفی، دیکھ جھکانی جٹ دی، دیکھ جھکانی جٹ دی، دیکھ ذرا۔ آ گیا پوائنٹ the وادھا کر کے بلال محسن ڈھلوں۔ حیدر ملہی صاحب، لیاقت بریار صاحب، انعام پہنچائی جاؤ۔ لیاقت بریار صاحب، دے آؤ جا کے بلال محسن نوں۔ آہ دیکھ ذرا میدان دے وچ ایس ویلے بولدا ہے دھاوا منڈا، باہاں کھلار کے چار سٹاپر مورھے کھڑے، اک توں اک چنگا کھڈاری، کیہڑا اگے ہوندا، کیہڑا ڈکنے دی کوشش کردا۔ ہک چ ماریا ہتھ ظفر جانی دا۔ اور فضلیہ گجر دا فیصلہ، فضلیہ گجر کہندے پوائنٹ ایس ویلے ریڈر دے کھاتے جوڑدا ہے۔ طلحہ جٹ چشتیاں والا پوائنٹ the وادھا کردا ہے۔ دیکھ جٹ ذرا انگل کھڑی اور پمباں بھر نچدی ہوئی جوانی۔ آ گیا۔ ہاں، جابر کمبوہ، جابر کمبوہ، رائل کنگ USA دا آ گیا جابر کمبوہ میدان وچ۔ بھا جی شبر ساڑے ہوناں دا آ گیا کمبوہ۔ آ لگے ایسا نال ملا شرفی، ٹکر دیکھ، اے صدقے جاواں دیکھ، منڈا تلک گیا صابن دی گاچی وانگوں۔ اللہ اللہ، جابر کمبوہ جی آیو ادھر۔ جے تنویر والا سٹی ہاؤسنگ والے، اوہناں کول اپنا انعام وصول کریو۔ آ گیا مانی رجانے والا بندیشہ، رائل بیلجیم میٹرو چوہدری شہباز علی بندیشہ، حمزہ بندیشہ، آدے قیصر بندیشہ، حاجی قیصر بندیشہ جی دیکھیو ذرا، مانی رجانے والا۔ آہ دیکھ میاں مقدس موہرے ہویا وچوں نکل کے، آہ دیکھ وچالیوں نکلیا، گٹ قابو کیتا ہویا، گٹ گھٹ کے پھڑ لئیں وے۔ اجے ساڈی عمر نیانی، میں سنیا اس میلے وچ کئی وچھڑ گئے نیں ہانی۔ گٹ گھٹ کے پھڑ لئیں وے، اجے ساڈی عمر نیانی۔ چوہدری حیدر ملہی صاحب، آ گیا ارسلان بٹو ریڈ تے۔ ارسلان بٹو آ گیا ریڈ تے، پنڈ صدر والا ارسلان بٹو دا بولیا ہویا دھاوا۔ دیکھ ایس ٹائم کوئی کھچ منڈدا، کوئی گٹ منڈدا۔ دیکھ ویرے کیہڑا ایس ٹائم اپنا طریقہ ازماؤندا اس نوں، ارسلان بٹو نوں ڈکنے واسطے۔ حیدر ڈھلوں، حافظ زین راجا، حافظ زین راجا ہویا موہرے، حافظ زین راجا۔ دیکھ ٹکر دیکھ ویرے، ٹکر دیکھ زین دی، دھکا ماریا لیکن کتھے ڈک ہوندا بٹو۔ پوائنٹ ایس ٹائم ارسلان بٹو رائل کنگ USA دے واسطے پوائنٹ the کردا ہے وادھا۔ فائنل میچ چلدا ہے بندیشہ رائل بیلجیم میٹرو۔ ویرے پوائنٹ دسو۔ تاڑی مارو بریاراں واسطے، اچیچے طور تے حاجی محمد ریاض بریار نمبردار صاحب۔ بالکل، اس توں وڈی پگ کیہڑی ویرے؟ ایڈی تگڑی کبڈی کرا چھڈی۔ پاڈا، علی ظفر کمبوہ، پرنس آف کبڈی، اور کھبی کنی اویس کنگ، اویس کنگ۔ آہ دیکھ ذرا وچالے کبڈی the professor, آہ دیکھ، ایہنوں کہندے کنگ ہے، کنگ ہے۔ اویس کنگ تے شہباز پاڈا۔ دیکھ چگانیاں، دیکھ چگانیاں، دیکھ چگانیاں۔ آہ دیکھ، پوائنٹ the وادھا کر گیا شہباز پاڈا۔ اصل میں حاجی محمد ریاض بریار نمبردار جی، رب سوہنا چڑھدی کلا چ رکھے بریار پروار نوں، ایہناں دیاں محبتاں۔ بلال محسن ڈھلوں اگلی ریڈ واسطے تیار بر تیار۔ چل ببر شیرا، کہندا تینوں ملن لئی ضد کے آیا، سپاں دے سر مدھ کے آیا، تے ویریاں نے اج تھڑے نیں مارے، تائیوں میں وی بدھ کے آیا، سپاں دے سر مدھ کے آیا۔ بلال محسن ڈھلوں، دیکھ ذرا حیدر ملہی صاحب، آؤ دیکھو، ڈبل ٹچ اور پوائنٹ ہو گیا بلال محسن ڈھلوں دے کھاتے۔ فضل حق گجر کہندے، نہ کھدو نہ کھنڈی، نہ گیند نہ بلا، ساڈی کھیڈ کبڈی۔ کلے نوں کلا نہیں جٹ ڈک ہوندا تاں مینوں دسو، ساریاں نے نہیں ڈکنا جٹ نوں۔ بلال محسن ڈھلوں پوائنٹ the کر گیا وادھا۔ رائل کنگ USA، چھپا تھیاڑا جی، کبڈی جگت دا جھوٹیاں دا جھوٹا، کبڈی پروموٹر، کبڈی دا مل پاؤنے والا چھپا تھیاڑا جی۔ اور اوہدے موہرے دوئی ٹیم جیہڑی ہے سکھا مان جی دی ٹیم ہے۔ آہ دیکھو پروفیسر، جی ایہہ خالہ پتہ کہندے پوائنٹ ریڈر دا۔ بھا جی ایہہ پروڈیوسرنیاں جیہڑیاں بن ڈئے سی، ایہی تاں دسن ڈئے سی پوائنٹ ادھر دا۔ خالد حسین خالہ بدل برانڈ میچ ریفری۔ چل وی اگلی ریڈ لئی اک واری فیر کیہڑا منڈا آؤندا؟ عمر گجر 85 والا۔ چل وی گجرا، ہرا پایا تاں چٹا چویا، جت ویاہ کے چھڈی، پت گجراں دا پڑ وچ آیا کھیڈن اج کبڈی۔ عمر گجر 85 والا، آہ حافظ فریاد عطاری ہوناں دا شاگرد ہے۔ حافظ فریاد عطاری جی مان کردے اس کھڈاری تے۔ اور کینیڈا دے وچ 2025 سیزن چ بلال اسلم گل دی پگ دا شملہ اچا کیتا۔ یار تھوڑا ایکو نوں پھڑ۔ چل وی، طلحہ جٹ آ گیا چشتیاں والا۔ طلحہ پھڑ، کی کرنے آ؟ چل وی، علی ظفر کمبوہ، پرنس آف کبڈی۔ آہ دیکھ، پروفیسر آف کبڈی، نفیس گجر۔ آہ دیکھ ذرا ٹکر ہوئی نفیس گجر نال۔ فوجی صدیق گجر دا شیر، سمندری دی دھرتی دا ببر شیر۔ آہ دیکھ ذرا دھون تے ہتھ رکھیا، کٹ مارنے دی کوشش کیتی، پوائنٹ طلحہ جٹ جوڑدا ہویا ایس سمیں۔ ہاں، پوائنٹ ہویا جی ایس ٹائم طلحہ جٹ چشتی والا۔ آ گیا بلال محسن ڈھلوں، کھیڈاں وچوں سردار کبڈی، کھیڈدے نیں جی دار کبڈی، شیراں ورگے وجود ایہناں دے، پاؤندے نعرہ مار کبڈی۔ بلال محسن ڈھلوں تیار بر تیار ہے، ایس ٹائم بتیاں دے وچالے کھڑا ہے۔ دیکھ بولدا ذرا دھاوا کہ عبادت کر، عبادت کرن دے نال گل بندی اے، کسے دی اج بندی اے، کسے دی کل بندی اے۔ بلال محسن ڈھلوں، چل ہاں ڈھلواں، دیکھ ڈھلواں قائم ہو کے، حیدر ڈھلوں، دوویں منڈے ڈھلواں دے، گوتا لہدا لہدا۔ چل ہاں ڈھلوں، دیکھ حیدر ڈھلوں، بلال محسن ڈھلوں اور پوائنٹ ایس ٹائم بلال محسن ڈھلوں جوڑدا ہے، پوائنٹ the کردا ہے وادھا رائل کنگ USA دے واسطے۔ بلال محسن ڈھلوں، 51 سجادہ بوڑیال روڈ فیصل آباد۔ چودھری افضل ڈھلوں دا ویرا مانی رجانے والا ایس ویلے میدان چ۔ کاکا گجر، او پورا پاکستان چھاندا رہندا کبڈی لئی۔ او تیرے علاقے چ کاکا گجر تگڑی کبڈی ہو گئی اے۔ مانی رجانے والا دیکھ ذرا، میاں مگر صدقے، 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 چڑھائی دیکھ، چڑھائی دیکھ، دیکھ چڑھائی، دیکھ چڑھائی، دیکھ چڑھائی۔ پوائنٹ ہو گیا مانی رجانے والے دا، بندے شیر رائل بیلجیم میٹرو کبڈی کلب دے کھاتے۔ ارسلان بٹو اک واری فیر تیار بر تیار۔ چل وی ارسلان بٹو، بول دتا دھاوا، شولے شولے پمپ دھردا ہویا سمیں میدان دے وچ۔ کیہڑا موہرے ہوندا، کیہڑا ڈکنے دی کوشش کردا۔ کہندا امب پھلاں دا موہری گنیا، سبزیاں وچ کریلا، زری کماد دی ریس نہ کوئی جے نہ لگے تیلا۔ سوہنی لگدی کھیڈ کبڈی، سوہنا جگ دا میلا، ظفر جوانی سب توں سوہنی، بھیڑا چھیکڑ ویلا۔ ایہہ جوانیاں دے رنگ، جوانیاں دیاں بہاراں۔ حاجی محمد ریاض پرہیار نمبردار صاحب دا سجایا ہویا میلہ۔ اور آ گیا راجہ حبیب کیانی۔ راجہ حبیب کیانی، راجہ حبیب کیانی، چل ہاں کیانی دیکھ۔ راجہ حبیب کیانی آ گیا، شاہین آف پاکستان، رانا علی شان، نفیس گجر، پرنس آف کبڈی لالا علی ظفر کمبوہ۔ آ لگا ظفر چائنی، ظفر چائنی کمالی والا دیکھ، رائل کنگ USA دا جاپھی دیکھ۔ آ بھنیا دیکھ تھوڑا جیہا، آ لک بھریا چھڈایا منڈے نے، ریورس گیئر لایا، تھوڑا جیہا ہٹیا بیک، کوآرڈینیشن بنایا دیکھ۔ بیت گیا سماں 30 سیکنڈاں دا، تاڑیاں مار دیو سارے ای۔ ہائے، ایدھر آ ظفر، ظفر ایدھر آ۔ چودھری تنویر والا سٹی ہاؤسنگ والے، چودھری حیدر ملی صاحب جناب، ساڈے بہت ہی چودھری امتیاز پرہیار نمبردار صاحب جناب، محبتاں، اور حاجی محمد ریاض پرہیار نمبردار صاحب۔ او ویرے، کی کردے آ تسیں؟ چل وی، بلال محسن ڈھلوں آ گیا، بلال محسن ڈھلوں۔ آ دیکھ ذرا، باہاں کھلار لئیاں، بول دتا دھاوا۔ آ دیکھ ذرا، کھچ پٹنے دی کوشش کیتی علی وڑائچ لاہوریے نے۔ بلال محسن ڈھلوں ملک دینی پچھے ہویا، ریورس گیئر دے نال پوائنٹ the وادھا کردا ہویا ایس ویلے رائل کنگ USA بھا جی شبا تھیاڑا جی دی کلب دے خاطر۔ بھا جی شبا تھیاڑا، یوبا سٹی USA، ہرمن تھیاڑا جی، جونیئر تھیاڑا جی۔ آ دیکھیو ذرا لائیو، شہباز پاڈا، سکھا مان جی دا کھڈاری، بندے شیر رائل بیلجیم میٹرو والا منڈا۔ آ دیکھ ذرا سجی کنے، آ دیکھ پروفیسر آف کبڈی نفیس گجر، گٹ پھڑیا، گٹ پھڑیا، نال قینچی سٹنے دیاں کوششاں، دیکھ پکڑ بناؤنے دیاں کوششاں، لگدے زور۔ ہالے پکڑ کتھے بنی اے؟ کہندا تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں کہ لج مارے ماپیاں دی۔ سکھی، سکھی، اج توں 15 سال پہلے دا لکھیا ہویا، ہن سارے پڑھدے آ تے خراب وی کردے آ کہ تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں کہ لج مارے ماپیاں دی۔ آہ دیکھ ذرا، آ گیا منڈا میدان دے وچ، ایس ویلے بولدا ہویا دھاوا۔ چل بھئی، امرت سرفی، دیکھ ذرا، دیکھ سانھاں دے بھیڑ، دیکھ پیندے پٹاکے، بٹو لگنا پتا، بٹو ایتھے پتا لگنا، منڈا بےریا ہویا، پر پوائنٹ ارسلان بٹو، نیوزی لینڈ the best, Canada the best, آج ہی اے۔ کہندا سانوں مان ہے اپنے ڈولیاں تے، اسیں ڈکدے ہو گیا ریڈر دا۔ تنویر مغل، دسی دا ہوندا نال نال پت۔ ہاں، پوائنٹ ہو گیا کھالا بدل برانڈ میچ ریفری، کہندا طلحہ جٹ چشتیاں والا پوائنٹ the کر گیا وادھا۔ اگلی ریڈ لئی اک واری فیر عمر گجر۔ عمر گجر 85 والا، عمر گجر 85 والا آ گیا میدان وچ۔ ہاں جی بریار صاحب، آ کاکا گجر خوش آ تہاڈے میچ توں۔ اللہ پاک سکھ رکھے جی، ودھیا میچ ہون ڈئے آ۔ دھن دھن ہو گئی کبڈی دی، مبارکاں ہون جی تہانوں۔ ودھیا میچ ہویا، نالے وڈا میچ ویرے، بلے بلے والا ہو گیا ایہہ۔ پوائنٹ ایس ٹائم عمر گجر 85 والا جوڑدا ہویا۔ آ گیا مانی رجانے والا میدان وچ، مانی رجانے والا۔ بندش شاہ رائل بیلجیم میٹ ولوں بولیا اے دھاوا، رائل کنگ USA، میاں مقدس ویس کنگ۔ آہ دیکھ لگا پرنس آف کبڈی، پرنس آف کبڈی لالا علی ظفر کمبوہ، لالا علی ظفر کمبوہ لگا۔ کاکا گجر دیکھ ذرا پبا کہ دنیا دیکھن ڈئی کبڈی نوں۔ پوائنٹ ہویا جی ایس ٹائم ریڈر دے کھاتے۔ چل وی بلال محسن ڈھلوں اک واری فیر تیار بر تیار۔ ہاں بھائی دسنا، ہاں بلال محسن ڈھلوں۔ ہاں جی، ایس ویلے بولدا ہویا دھاوا بلال محسن ڈھلوں۔ آہ دیکھ سیف اللہ جٹ، حافظ حسین راجہ، ام رضا شرفی۔ آہ دیکھ ذرا حیدر ڈھلوں، حیدر ڈھلوں نال ٹکر، ڈھلواں دا پت ڈھلواں نال ٹکر۔ دیکھ پٹاکے پیندے ساہن پت ڈھلواں دے۔ آہ دیکھ کھیڈدے ای پڑ چ کبڈیاں ساہن پت ڈھلواں۔ ڈھلوں صاحب، اپنا لے لو حیدر ملہی صاحب کول۔ بلال محسن ایتھوں لے لیو، تہاڈے لاگے ای۔ ہاں جی، چودھری حیدر ملہی صاحب پیار پریتاں سانجھیاں کردے ہوئے۔ بلال محسن ڈھلوں سپر سٹار کھڈاری، بھاگاں والی، کرماں والی، لجاں والے، ایہہ دھرتی پنجاب دی، جتھے انکھاں منکھاں دیاں ایہہ کھیڈاں، جنہاں وچوں کھیڈاں دی سردار ماں کھیڈ کبڈی۔ طلحہ جٹ چشتیاں والا ٹکر ہوئی میاں مقدس دے نال، کھچ بھجن دی کوشش کیتی اے پر پوائنٹ اے طلحہ جٹ جوڑدا ہویا چشتیاں والا۔ جی او جٹا، بیر بیر کے جٹ پاؤندا ہویا ریڈاں۔ اور ساڈے پردھان جی حاجی محمد ریاض پریار نمبردار جی، تہاڈے سہرے اج دا سہرا ایڈا ودھیا ایونٹ کراؤنے دا۔ عمر گجر 85 والا، شبا تھیاڑا، یووا سٹی USA، ہرمن تھیاڑا، جونیئر تھیاڑا جی، آہ تہاڈے شیر، آئے ہائے، آہ ای ساہناں دے بھیڑ، ایہنوں کہندے ای ساہناں دے بھیڑ۔ ام رضا شرفی، دیکھ پکڑ بنائی، لاک لایا۔ نا نا، گجر نوں تاں ڈاکو نہیں ڈکدے۔ گجر جد اپنی آئی تے آ جاندا، فیر ایہنوں ڈاکو نہیں ڈکدے۔ ہاں جی، ایہہ آ عمر گجر 85 والا۔ چودھری علی شفقت وینس صاحب، چودھری تنویر پالا سٹی ہاؤسنگ والے، چس لیندے ہوئے اپنی کبڈی دا۔ Water break. بندیشہ، نبیل بندیشہ آ گیا، بندیشہ رائل بیلجیم میٹرو ولوں۔ چودھری عامر شکیل بندیشہ صاحب دا شاگرد اے، منڈے پنڈ والا ایہہ منڈا۔ ایس ویلے بولدا ہویا دھاوا۔ چل وی دیکھ، ہاں، نفیس گجر نے پٹھی پاؤنے دی کوشش کیتی اے۔ نبیل بندیشہ پوائنٹ the کردا ہویا وادھا ایس سمیں۔ چل وی اگلی ریڈ لئی دیکھدے آں کیہڑا منڈا آؤندا۔ بلال محسن ڈھلوں چڑھ چڑھ ریڈاں پاؤندا ای، مار مار ہلے۔ آ گیا میدان دے وچ اک واری فیر ببر شیر اتھرا جٹ۔ دیکھ ذرا، چوہے چ وڑیا ہویا۔ کیہڑا اگے ہوندا، کیہڑا ٹھل پاؤنے دی کوشش کردا۔ حافظ زین راجہ، دوئی کنی سیف اللہ جٹ نے من لئی ہوئی اے، کلیم اللہ جٹ دا بھائی۔ آہ دیکھ، حافظ زین راجہ موہرے ہو گیا۔ حافظ زین راجہ، حافظ زین راجہ۔ چل وی، طلحہ جٹ پا کوڈی آ۔ ہاں، بلال اسلم گل وڈا جگرا کر کے کہندے آ، پا توں کوڈی۔ چل وی آ گیا منڈا طلحہ جٹ، چشتیاں والا جٹ، بانہاں کھلاریاں جٹ نے۔ چل وی کیہڑا اگے ہوندا؟ کنگ میاں مقدس ظفر اعوان، پروفیسر نال ٹکر ہوئی۔ ہائے ہائے ہائے۔ برانڈ میچ ریفری حاجی محمد ریاض بریار نمبردار صاحب، ایہہ برانڈ اے، پاکستان دا فخر اے اور ساڈے پاکستان دے سب نمبر 1 میچ ریفری چودھری فضل حق گجر صاحب دا شاگرد وی اے، کھالا پتل۔ حاجی فضل حق گجر صاحب، ارسلان بٹو ایس سمیں میدان دے وچ۔ چل وی، ام رضا شرفی، حافظ زین راجہ، وسیم راجے دا بھتیج اے، راجہ غلام علی دا صاحبزادہ۔ دیکھ ذرا، ٹکر ہو گئی ام رضا شرفی۔ اور دیکھ ارسلان بٹو، چکانیاں، چکانیاں۔ آ صدقے، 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 صدقے۔ پوائنٹ ہو گیا ارسلان بٹو دے کھاتے، ارسلان بٹو نے پوائنٹ the کر لیا وادھا۔ حاجی محمد ریاض بریار نمبردار صاحب، شہباز پاڈے دا۔ ہاں، شہباز ورک پاڈا آ گیا دوئے پاسے۔ شہباز ورک پاڈا۔ بھائی ساؤنڈ والے، ایہدا ساؤنڈ ودھیا کر لے یار۔ شہباز ورک پاڈا بولدا ہے، تابا قد مدھرا، پیٹا سریر ہے ایس ٹائم۔ شہباز ورک پاڈے دی دیکھ کھیڈ میرے، انٹرنیشنل کبڈی کھڈاری ہے، بہت سوس والا منڈا ہے۔ دیکھ میرے، ایس ٹائم دھون تے ہتھ رکھیا میاں مقدس نے، شتیری ورگا۔ شہباز ورک پاڈا سجی کنی ہویا، کھبی کنی ڈاج ہے۔ کتھے ڈک ہوندا؟ پوائنٹ ہویا جی ایس ٹائم شہباز ورک پاڈے دا۔ بندیشہ رائل بیلجیم میٹرو سکھا مان جنہاں دے خلاف دا ہے پوائنٹ۔ بلال محسن ڈھلوں تیار بر تیار۔ ایس ٹائم دیکھ بتیاں دے وچالے کھڑا۔ بھا جی فضلیا گجر دی مصر آ گیا بلال محسن ڈھلوں۔ ٹھنڈا مٹھا سوہنا جیہا سبھا منڈے دا، شروع توں ہی کوڈی نال لگا منڈے دا۔ جدی سدی ہو کے پارس کھیڈدا کبڈیاں، تاہیوں لوکی کردے نیں چاء منڈے دا۔ سورج چھپ گیا واہواں دے، چند تارے لوہا بندے ہوئے میدان وچ۔ بلال محسن ڈھلوں، اوئے ہوئے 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 ہوئے، آہ دیکھ، ٹٹ کے، سڑ کے، بد کے، بھج کے، پر آہ لک لین دے کول چل گیا مقابلہ۔ عدنان باہر دی مثل، بھا جی فضلیا گجر صاحب بازی دیکھنا کردے چیک۔ لالا جڑا جوڑ حافظ راجہ دیکھ۔ ہائے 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 ہائے، پوائنٹ حافظ راجہ۔ حافظ زین راجہ۔ آ دیکھ ذرا حیدر ملہی صاحب، حاجی لیاقت علی بریار صاحب۔ ہاں، لیاقت حیدر ملہی صاحب، اب حافظ زین راجہ لینے آ پیسے۔ جی سجاد بھائی، ہاں، سواد آ گیا کہ۔ آ دیکھ ذرا، آ گیا منڈا نبیل بندیشہ، نبیل بندیشہ، بندیشہ رائل بیلجیم میٹرو والا۔ ظفر چینی، ظفر چینی۔ ٹچ مار لیا ظفر چینی نے، نبیل بندیشہ شولے پباں دا ریڈر۔ دیکھ ذرا سجی کنی پا جائے، کمانوں چھٹیا تیر۔ آؤ جاندا ای۔ آ جا بھئی نبیل بندیشہ، چودھری حیدر ملہی صاحب کو آپ اپنا انعام لے جا۔ چل بھئی آ گیا عمر گجر 85 والا، عمر گجر 85 والا، حاجی محمد ریاض بریار، نمبردار اج دی پگ، اج دا اچا شملہ، اج دی کبڈی نوں امبراں دے تاریاں جنا لے کے جان والے حاجی محمد ریاض بریار نمبردار صاحب۔ حیدر ڈھلوں، عمر گجر، حیدر ڈھلوں تے عمر، آئے ہائے صدقے عمر صدقے، تاڑیاں یار مارو عمر واسطے یارا۔ سوہنا پوائنٹ جوڑدا ہویا عمر گجر 85 والا آ گیا۔ دوئے پاسے طلحہ جٹ ہے چشتیاں۔ ہاں، طلحہ جٹ آ گیا، طلحہ جٹا۔ آئے پت پنجاب دا، ویکھ تاں سہی کیویں ریڈاں تے ریڈاں پیندیاں نیں۔ آ لگے میاں مقدس، میاں مقدس ہویا مورے، انٹرنیشنل کبڈی کھڈاری اور طلحہ جٹ چشتی۔ طلحہ جٹ، چودھری حیدر ملہی کولے اپنا انعام لے جا کے۔ طلحہ جٹ، چودھری حیدر ملہی کولے۔ آ دیکھ ارسلان بٹو۔ ارسلان بٹو پنڈ صدر والا۔ چل ارسلان بٹو دی کبڈی آ دیکھ۔ چل چل ارسلان بٹو، دیکھ حیدر ڈھلوں، احمد رضا شرفی، حیدر ڈھلوں ہے مورے۔ دیکھ سب پٹھے گڑ دا بہت زہریلا منڈا ہے۔ FDH city دے وچ بہت تگڑے جپھے لائے اس منڈے نے۔ حیدر ڈھلوں، ارسلان بٹو دے ٹکر سرے دی ہے۔ آ جی بریار صاحب، دیکھو تہاڈا کپ اور کپ دا جپھا دیکھیو ذرا، چک لیا گودی اور پوائنٹ ہویا جی ایس ٹائم حیدر، حیدر، حیدر ڈھلوں دا۔ حیدر ڈھلوں the point ہو گیا۔ تگڑا پوائنٹ جوڑدا حیدر ڈھلوں۔ نہ بھائی نہ یار، نہ بھائی نہ۔ نہ ویرے نہ۔ نہ کرو جی انج ویرے، انج نہ کرو۔ جیہڑے کھڈاری دا انعام آ، اوہنوں دے دیو۔ شہباز پاڈا، شہباز پاڈا پرکاں دا پت ہے۔ آ دیکھ میاں مقدس دھون تے ہتھ رکھنے دی کوشش کیتی ہے، اک واری پچھے ہویا، دیکھ پٹاکے پیندے، پچھلے ہتھ۔ آ دیکھ ریورس ہویا اور شہباز پاڈا بھا جی سکھا مان جی بہت زیادہ مان کردے آ شہباز پاڈے دے کھیڈ تے۔ آئے آئے۔ بلال اسلم گل اپنے بائی نال پیار کردا ہویا شہباز پاڈے نال۔ آہ دیکھ ذرا میدان دے وچ آ گیا عمر گجر 85 والا۔ عمر گجر 85 والا، عمر گجر 85 والا آ گیا فیر۔ انٹرنیشنل کبڈی کھڈاری احمد رضا شرفی، چھڈ دے چھوٹیا ویرا کرنی ریت شرابیاں دی، آ پیندے ویکھ پٹاکے کوڈی، کھیڈ پنجابیاں دی۔ آ صدقے جاواں، دیکھ پوائنٹ ہویا جی ایس ٹائم گجر دا، تگڑا پوائنٹ جوڑدا ہے۔ گجر پوائنٹ دا کر گیا وادھا۔ طلحہ جٹ چشتیاں والا تیار بر تیار دے، کچھا ٹنگیا منڈے نے، پٹاں دے درشن کراؤندا ہے۔ اگے چار جاپھی تیار بر تیار ہے۔ فائنل میچ چلدا ہے۔ بندیشہ رائل بیلجیم، سکھا مان جی، رائل کنگ USA بھا جی شبا تھیڑا جی اوہناں دے کلب دا۔ غلام فرید ٹوکا، ٹوکا اور دیکھ پرلی کنی گل کھڑا۔ آ دیکھ ٹچ ماریا اور پوائنٹ ایس ٹائم طلحہ جٹ پوائنٹ دا کر گیا وادھا۔ پوائنٹ ہویا ایس ٹائم طلحہ جٹ دا، بندیشہ رائل بیلجیم میٹرو سکھا مان جی ہوناں دا۔ اک ہور ودھیا پوائنٹ۔ آہ دے دوئے پاسے آ گیا ایس ٹائم لالا جابر کمبوہ۔ لالا جابر کمبوہ میدان وچ، لالا جابر کمبوہ۔ دیکھ حافظ زہر راجا، حافظ زہر راجا، پچھلا سٹاپ بہت تگڑا کیتا حافظ زہر راجا نے۔ آئے ہائے ہائے ہائے، حافظ زہر راجا صدقے جاواں۔ دیکھ ایس بھریاں ہوئیاں بغلاں، مار لئی قینچی، رکھ لیا تھلے، بیت گیا سماں، ٹک ٹک کردی ہوئی گھڑی۔ دیکھ دیکھ دیکھ، ایس ٹائم 30 سیکنڈاں دا سماں بیتدا ہویا۔ بھاجی فضلیا گجر دی مثل، پوائنٹ حافظ زہر راجا۔ چوہدری حیدر ملہی صاحب، چوہدری حیدر ملہی صاحب، جناب چوہدری لیاقت بریار صاحب، سارے پیار پریتاں کردے ہوئے۔ حافظ زین راجا، وسیم راجا، غلام علی راجا جی، چھا گیا راجا۔ آہ دیکھ ذرا، آ گیا میدان دے وچ ایس ویلے نبیل بندیشے دا بولیا ہویا دھاوا۔ رائل کنگ USA دے کپتان بلال اسلم گل سجی کنی، کھبی کنی اویس کنگ، نفیس گجر، میاں مقدس۔ آہ دیکھ پٹ چیریا، پکڑ بنا لئی۔ آہ دیکھ اویس کنگ نے ایس ویلے پا تا جوڑ، لگدے زور۔ اور برانڈ میچ ریفری کھالا بدلدا، میچ فیصلہ دیکھنے کی ہوندا۔ لائنوں باہر کرنے دیاں کوششاں کردا ہے نبیل بندیشہ اور اویس کنگ، کنگ، کنگ۔ ہاں بھائی، آہ کنگ دا ہو گیا پوائنٹ، رائل کنگ USA دا ہو گیا پوائنٹ، شبا تھیاڑا جی دی کلب دا ہو گیا پوائنٹ۔ ارسلان بٹو اگلی ریڈ لئی۔ ارسلان بٹو تیار بر تیار۔ ارسلان بٹو، رائل کنگ USA بھاجی شبا تھیاڑا جی، بندیشہ رائل بیلجیم میٹرو، سکھا مان جی۔ دیکھ ویرے ایس ٹائم جنگ ورگا چلدا ہویا میچ۔ چل وی ارسلان بٹو، بلال محسن ڈھلوں نوں جیہڑا سٹاپ کروگا، اوہنوں چوہدری حیدر علی ہوناں ولوں 5000۔ جیہڑا سٹاپ کروگا۔ آہ دیکھ ارسلان بٹو، حیدر ڈھلوں، حیدر ڈھلوں، حیدر ڈھلوں۔ آئے ہائے ارسلان بٹو، آئے ہائے، دیکھ ذرا، ناچ دیکھ ذرا، ناچ دیکھ ذرا، سانبھیاں جوانیاں۔ آہ پوائنٹ ارسلان بٹو آ جاؤ، تسیں وی انعام لے جاؤ۔ ارسلان بٹو، چوہدری حیدر ملہی کولوں اپنا انعام لے جاؤ آ کے۔ حیدر ملہی صاحب کولوں آ کے اپنا انعام لے جا، ارسلان بٹو۔ بالکل نال۔ چل وی، طلحہ جٹ چشتیاں والا، میاں مقدس، نفیس گجر، غلام فرید ٹوکا اور بلال اسلم گل، کپتان رائل کنگ USA، جیتو کپتان، نیوزی لینڈ ورلڈ کپ دا ونر۔ آہ دیکھ ذرا میاں مقدس نال ٹکر، آہ دیکھ ذرا طلحہ جٹ تے میاں مقدس۔ رکھ لیا تھلے پکڑ بنا کے۔ آہ دیکھ ذرا۔ ہاں جی، میاں مقدس۔ چوہدری تنویر والا صاحب کول وی لینے آ، سٹی ہاؤسنگ والے۔ اوہ دیکھ ذرا، لے وی جیہڑا سٹاپ کر لے 5000، جیہڑا سٹاپ کرے۔ چوہدری حیدر ملہی ہونی کہندے آ، نا نا، جٹ کتھے ڈک ہوندا، جٹ کتھے ڈک ہوندا۔ پوائنٹ ہو گیا رائل کنگ USA دا۔